تقون صدق اللہ العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم صلی علی سیدنا ومولانا محمد وعلی آل سیدنا ومولانا محمد واصحاب سیدنا ومولانا محمد وازواج سیدنا ومولانا محمد وبارک وسلم الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلی آلک واصحابک یا سیدی یا رحمت للعالمین۔ اللہ رب العالمین دی حمد و ثنا اور کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ اقدس وچ ہدیہ درود و سلام پیش کرن تو بعد نہایتی واجب الاحترام بحد عزت احترام دے لائق معزز حاضرین و سامعین، اللہ دے فضل و کرم دے نال اسی اللہ دے گھر دے اندر اللہ اور اللہ دے سونے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دا ذکر سنن اور سنان واسطے حاضر ہوئے ہیں۔ رب دی بارگاہ وچ دعا کرنا اللہ رب العالمین میرا تواڈا ایتھے آنا بہنا اور جنہ ساتھیاں نے ایک خوبصورت اہتمام کیتا انہاں دا اہتمام کرنا اللہ اپنی بارگاہ وچ قبول تے منظور فرمائے۔ رمضان شریف دی آمد ہے، اگر کل چند نظر آ گیا تے انشاءاللہ اسی اس ٹائم عشاء دی نماز پڑھ کے نال تراویحاں پڑھ رہے ہو ساں، جے اگر نظر نہ آیا تے پرسوں تے پکی گل ہے اس ٹائم اسی عشاء دی نماز تو بعد تراویحاں پڑھ رہے ہو ساں بشرط زندگی۔ حاضرین محترم، اج دی اس نشست کے اندر میں چند او گلاں تواڈے سامنے رکھنیاں کہ جڑیاں رمضان شریف دی تیاری دے سلسلے سمجھ لو یا رمضان شریف دے اندر اساں اعمال کرنے ہونے، یہ جڑی نشست ہونی یہ تربیتی نشست ہونی، اس واسطے یہ نہیں کہ یار بندہ سر ہی لائے تے بندہ آکھے یار آ کے ماشاءاللہ جی تقریر بڑی چنگی ہو گئی، ایک دو گلاں اے جیاں ہون جڑیاں سراں نال نہ ہون لیکن سر والیاں بندہ یاد کر کے گھن ونجے نہ تے انسان واسطے وہی کافی نے، تاں بندہ کچھ نہ کچھ اتھوں گھن کے ونجے، کچھ نہ کچھ یاد کر کے ونجے استادہ کی دسیا یا تے نہیں کہ بھئی سر سنی بھئی جو استادہ بہت سونی سر لائیے یاد اپنے ایک حرف بھی کوئی نہیں تو اس تا پھر آن دا فائدہ کوئی نہیں، او ثواب تے اللہ ضرور عطا کرے سی جڑی تین دیر اسی تے بیٹھے رہے ہیں۔ آج دی اس نشست کے اندر میں تساں دا او کم دسنے جڑے رمضان شریف وچ اور رمضان شریف تو پہلے کرنے والے ضروری ہونے، روزے دا اہتمام سمجھ گئے نا۔ پہلا کام رمضان شریف تو پہلے اس دا اہتمام کرنا اور رمضان شریف وچ بھی اہتمام کرنا نیت دا کرنا، نیت دا کرنا۔ انما الاعمال بالنیات، جتنے بھی اعمال نے انہاں دا دار و مدار نیت تے وے۔ انسان دی نیت چنگی ہوے گی تے جڑا کم کرے گا اللہ رب العالمین اس وچ فائدہ بھی دے گا۔ اور دوسرا نیت ارادہ بھی ہے اور اخلاص دا نام بھی ہے، اخلاص نال بندہ کم کرے۔ قیامت دا دن ہوے گا ایک ایہو جا بندہ جہنم دے گرد پھرنا پیا ہوے گا، انتڑیاں اس دیاں باہر نکلیاں ہوئیاں ہون گیاں، پھر جدوں او جہنم دے گرد گھوم رہا ہوئے گا نا اس دے عزیز و اقارب، اس دے دوست احباب، اس دے جانن والے، اس کول بہن والے، اس دے مریدین آکھ لو، اس دے شاگرد آکھ لو، وہ کہن گے استاد جی حافظ صاحب تسی تے بڑے علامہ سی، تسی تے بڑے حافظ قرآن سی، تسی تے بہت بڑے مفتی اعظم سی، لوگ تہاڈا بیان سن دے سی اور تہاڈیاں گلاں دل دے اوتے اثر کردیاں سی، لیکن اج کی وجہ ہے کہ تسی جہنم دے اندر اللہ رب العالمین نے تانوں سٹ دیتا ہوئے، وجہ کی ہے جہنم دے ارد گرد تانوں چکر لوایا جا رہا ہوئے، تے وہ جواب دے گا جیڑا کم میں لوگاں نو دسدا سی میں واز تے چنگا کردا سی لیکن گل ایسی کہ صرف واز دی حد تک سی، میں اس تے خود عمل نہیں کردا سی، یہی وجہ ہے کہ اللہ رب العالمین نے مینوں جہنم دے اندر سٹ دیتا۔ دیکھو کتنا بڑا انسان دا کیتا ہویا کم، ساری زندگی دی کیتی ہوئی عبادت اور ساری زندگی دی کیتی ہوئی ریاضت او چند لمحیاں دے اندر اللہ رب العالمین نے تباہ و برباد کر کے رکھ دیتی۔ وجہ کی ہے کہ اس کی نیت چنگی نہیں سی۔ بہت سارے علماء
بہت سارے حفاظ، بہت سارے قراء، بہت سارے حجاج، بہت سارے نمازی اور بہت سارے روزہ دار اور بہت سارے مالدار قیامت والے دیہڑے صرف اور صرف اس وجہ دے نال جہنم دے اندر جان گے۔ اللہ رب العالمین کہے گا اے میرے بندیو تسی جڑے عمل کر دے رہے ہو، تسی ریاکاری نالے عمل کر دے سی اور تسی کہندے سی لوگ واہ واہ کرن، اج لوگاں کولوں اس دا اجر لے لو، اگر میری رضا واسطے کرو تے میں تانوں جنت بھی عطا کری آ، دنیا دے اندر بھی تہاڈی واہ واہ ہوئے آ، اج بھی تانوں میری بارگاہ وچوں اجر و ثواب بھی ملے آ، جنت دے اندر اعلیٰ مقام بھی ملے۔ پہلا کام نیت دا درست کرنا، نیت دا ہاں تھوڑی جی آواز کر صاحب اس کی اور ہلکی کرو، اساں ایک جگہ تے مہربانی کر کے رکھ چھوڑا کرو تے اساں ہلایا کرنا کرو تے تھوڑی بڑی مہربانی ہو چکو کہ میں بار بار اساں پھر سیٹ کروانا پوندا، اور میری عادت ہے کہ میں ساؤنڈ والے بھی پیچھے لگا رہنا کہ یار آواز بالکل ہلکی رکھتا جے لوگاں سمجھ آوے کہ یار آکھنا لا آگ کی رہے۔ پہلا کام ایکو بے شک کام کر چھوڑو کر صاحب پیدے سے پہلا کام نیت دا درست کرنا، دوسرا کام اپنی زبان دی حفاظت کرنا، اپنی زبان دی حفاظت کرنا۔ سیدنا عمر ابن خطاب رضی اللہ عنہ آپ فرمانے کہ میں ویکھیا حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ عنہ نو اپنی زبان اپنے دن دے تھلے اکثر و بیشتر دیتی ہوئے، دن تھلے زبان نو دیتا ہوئے، تو میں عرض کراں اے ابو بکر زبان نو دنداں تھلے کیوں دے کے رکھ دے ہو؟ تو آپ فرماندے سن تو نبی صلی اللہ علیہ وآلہ وسلم کو نہیں سنیا؟ میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جیڑا بندہ مینوں اپنی زبان دی اور اپنی شرمگاہ دی ضمانت دے دے میں محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اس کو جنت دی ضمانت عطا کرنا۔ میں زبان نو اپنے دندہ تھلے دے کے اس سے گل آکھنا تو سدھی رہی ہو تو میرے سارے کام سدھے رہن گے، اگر تو ٹیڑھی ہو گئی ہو تو میرے سارے کام ٹیڑھے ہو جان گے۔ سیدنا علی المرتضیٰ شیر خدا رضی اللہ عنہ آپ رضی اللہ عنہ فرمانے لوگو تلوار نال لگے ہوئے زخم و ختم ہو سکتے ہیں، نیزے نال لگے ہوئے زخم و ختم ہو سکتے ہیں، تیرہ نال لگے ہوئے زخم و ختم ہو سکتے ہیں، لیکن زبان دا لگایا ہویا زخم میں کدی ختم نہیں ہوتا، زبان نال دیتا ہویا زخم میں کدی ختم نہیں ہوتا۔ اس واسطے دوسرا کام میں زبان دی حفاظت کرنا، پہلا کام نیت کرنا، دوجا کام زبان دی حفاظت کرنا، اور تیسرا کام بغض حسد اور کینہ اس سے دل تو دور کرنا، بغض حسد اور کینہ اس سے دل تو دور کر اپنے دل نو صاف رکھنا۔ کسی مسلمان بھرا واسطے، کسی مسلمان بہن واسطے، کسی مومن بندے واسطے اپنے دل دے اندر بغض حسد کینہ نہیں رکھنا، اپنے دلوں نو صاف رکھنا۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم دے صحابین نام حضرت سعد رضی اللہ عنہ، یہ او خوش قسمت صحابی نے جنہوں نے 30 سال دی عمر اس میرے نبی صلی اللہ علیہ وسلم کو آ کے کلمہ پڑھیا اور 36 سال دی عمر انہوں نے وفات پائی۔ ٹوٹل زندگی 36 سال جس میں جو 30 سال کفر دی حالت گزری اور تقریباً 6 سال اسلام دی حالت گزری۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو انہاں دی وفات ہوئی فرمایا میرے صحابہ سعد میرا او صحابی ہے جدو فوت ہویا ہے تو اس دی وفات تے اللہ دا عرش بھی ہل گیا ہوئے۔ سعد میرا او صحابی ہے کہ جنہاں دی وفات دے ہوتے اللہ دا عرش بھی ہل گیا ہوئے۔ اور حاضرین محترم میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میرے صحابہ سعد دے جنازے دے اندر، حضرت سعد رضی اللہ عنہ دے جنازے دے اندر 2 3 4 نہیں، 1 2 ہزار نہیں، 70,000 فرشتیاں نے شرکت کی تھی۔ 70,000 فرشتیاں نے انہوں نے جنازے دے اندر شرکت کی تھی۔ حاضرین محترم حال کیسی میرے نبی صلی اللہ علیہ وسلم نے 3 دن متواتر اپنے صحابہ نے فرمایا اے جڑا میرا صحابی کم ہون مسجد دے اندر داخل ہو رہا انہوں نے ویکھ لینا اے میرا صحابی جنتی ہے، اے میرا صحابی جنتی صحابی ہے۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ دے دل دے اندر خواہش پیدا ہوئی، تڑپ پیدا ہوئی، جا کے ویکھاں تے صحیح کردے کی نے
کس وجہ دے نال اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے انہاں نو جنت دی بشارت دیتی ہے۔ عبداللہ بن عمر رضی اللہ عنہ چلدیاں انہاں دے گھر پہنچے، چاچا میں تیرے کول مہمان رہنا چاہتا ہوں۔ 3 راتاں انہاں نال گزاریاں، اور تیسری رات گزارن تو بعد اگلی صبح عرض کردے نے چاچا میں تے ویکھنا چاہتا سی تہاڈا خاص عمل کیڑا وے۔ نبی صلی اللہ علیہ وسلم نے 3 دن متواتر اپنی مبارک زبان نال تہاڈے واسطے فرمایا جس نے جنتی نو ویکھنا ہوئے میرے صحابی نو ویکھ لینا۔ کیا بیٹا میرا ہور تے عمل کوئی نہیں ہے، لیکن رات نو سین تو پہلے اللہ دی ساری مخلوقاں دل نال معاف کر کے سونا ہونا۔ تیسرا بغض حسد اور کینہ اپنے دل تو دور کرنا، اور چوتھا کام کی کرنا میں وقت نو تقسیم کرنا، وقت نو تقسیم کرنا، یعنی صبح سویرے اٹھنا تے سب تو پہلے تے روزہ رکھنا۔ اگر اللہ رب العالمین کرم نوازی کرے صبح سویرے ویسے بھی اٹھنے ہیں، ہاتھ بھی دھونے ہیں، منہ بھی دھونا، کلی بھی کرنی، تے اس تو بعد اگر انسان اپنے بازو بھی دھو گے نے اور سر دا مسح کر کے پیر بھی دھو گے نے، وضو مکمل ہو جائے گا۔ زیادہ نہیں 2 رکعتاں پڑھ گے نے، سحری کھانے واسطے اٹھنا ہی ہے نا، تے 2 رکعتاں اگر اس وقت نال پڑھ گے نے اللہ تہجد دا ثواب بھی عطا کر چھوڑ سے۔ پھر نماز تو بعد اپنا معمول بنا لو، 2 رکوع 3 رکوع 4 رکوع 5 رکوع، سپارہ آدھا سپارہ اپنا معمول بناؤ۔ کچھ بھی ہو میں یار اساں یہ کام ضرور کرنا ہے، اتنی دیر بیٹھ کے تلاوت کرنی ہے، اور باقی جڑے ساڈے کام نے وہ بھی اساں نے کرنے نے۔ بیٹا ذرا خاموش رہو، وہ بھی اساں نے کرنے نے۔ پھر زور دی نماز دا ٹائم ہونا، زور دی نماز تو بعد اساں نے آدھا سپارہ قرآن مجید دا پڑھنا۔ اثر تو بعد ذرا مشغولیت دا ٹائم ہونا، لیکن انسان اسا بھی قیمتی بنا اگنا، چلدیاں پھردیاں اٹھدیاں بیندیاں اور کچھ نہ کرے یار استغفار تے کر اگنا، استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ۔ روزے دار دے متعلق تے آنا وہ جتنا وقت بھی سو کے گزاردا وے اللہ رب العالمین اس دا وہ وقت بھی عبادت شمار کرنا وے۔ وہ ستا ہویا روزے دار ہوئے تے اس دا وہ وقت اللہ رب العالمین عبادت شمار کرنا۔ خود سوچو تے صحیح، جڑا بندہ اس وقت قیمتی بنانا پیا ہو سی، استغفار کرنا ہو سی، الحمد شریف پڑھنا ہو سی، کل شریف پڑھنا ہو سی، سونے نبی صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس تے درود و سلام دے نذرانے پیش کرنا ہو سی، اللہ اس کو کتنا راضی ہو سی۔ صرف کیوے اسا نیت کرنی، دل دے اندر ارادہ کرنا۔ بنی اسرائیل دا ایک بندہ جا رہا، نظر پئی سامنے پہاڑ ہے، دل دے اندر خیال آیا اللہ اگر تو اس پورے دے پورے پہاڑا اللہ تو اسا آٹے دا بنایا ہویا، اے مٹی دا وے، اور اے الہ العالمین نے جڑا پہاڑ ہے اس کے اندر وٹے نے، اگر اللہ تو اس پورے دے پورے پہاڑا مٹی دا نہ بنایا ہویا، آٹے دا بنایا ہویا، اللہ میں تیری راہ دے اندر اس سارے دے سارے پہاڑا لوگاں بھی تقسیم کر چھوڑیاں۔ کچھ عرصے بعد وفات ہوئی، ساری زندگی اس نے فسق و فجور گزاری، اس کو نیکیاں کوئی نہیں سی۔ جدو قبر دے اندر گیا فرشتیاں اس نے نامہ اعمال نو ویکھیا، نیکی ایک بھی پلے نہیں۔ فرشتے کہنے لگے انہوں جہنم میں سٹ دیو، رب دی طرفوں آواز آئی جہنم میں جس نو نہ سٹو، اس تے نامہ اعمال دے اندر ایک ایسی نیکی ہے جڑی میں جاننا وا۔ اللہ کیڑی نیکی ہے دستے سے کیا اس نے دل دے اندر ارادہ کیتا سی اللہ تو اس پہاڑا اگر آٹے دا بنایا ہویا میں لوگاں وچ تقسیم کر دیویاں، اللہ اس نے تے ارادہ کیتا سی پہاڑا لوگاں وچ تقسیم تے نہیں کیتا سی، رب نے کیا اخلاص نال کیتا سی تے مینوں خلوص نال کیتے ہوئے سارے کام بڑے پسند آندے۔ وہ ایک چھوٹا جہا عمل کیتا بھی کوئی نہیں، صرف دل دے اندر بس ایک خیال آیا تے اللہ رب العالمین نے اس دی بخشش کر دیتی۔ یہ اللہ رب العالمین دی ساڑھے ہوتے کرم نوازی ہے۔ تے حاضرین محترم چوتھا کام کی ہے وقت نو تقسیم کرنا۔ چوتھا کام کی ہے وقت نو، پہلا کام نیت کرنا، دوسرا کام اپنی زبان دی حفاظت کرنا، تیسرا کام دلان دے اندر بغض حسد کینہ اس نو دور کرنا، چوتھا کام وقت نو تقسیم کرنا، پنجواں کام میں کثرت نال توبہ تے استغفار کرنا۔ کی کرنا؟ کثرت نال توبہ تے استغفار کرنا، کثرت نال توبہ استغفار کرنا۔ حاضرین محترم میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، حدیث شریف دا مفہوم ہے، فرمایا اولاد آدم ساری دی ساری گناہگار ہے، خطا کار ہے، سیاہکار ہے، انبیاء نو چھوڑ کے فرمایا انبیاء تو علاوہ اولاد آدم ساری دی ساری خطا کار ہے، گناہگار ہے۔ پھر میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا بہترین خطا کار اوہ نے جنہاں کو گناہ ہوندے نے پھر توبہ کرنے نے، پھر گناہ ہوندے نے پھر توبہ کرنے نے، پھر گناہ ہوندے نے پھر توبہ کرنے نے۔ بہترین گناہگار اوہ نے جدو گناہ ہوئے
توبہ کرنا، استغفار کرنا۔ اللہ وہاں توبہ بڑی پسند ہے، اور تسی اس محفل دے اندر زیادہ نوجوان بیٹھے ہوئے ہو، تسی زیادہ نوجوان بیٹھے ہوئے ہو۔ نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا جدوں صحابہ دے سامنے تے ایک بڑی عمر دے صحابی کھڑے ہوئے، یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، میں آج تو بعد دل دے اندر پکا ارادہ کرنا وا اور اس گل دا میں اقرار کرنا وا کہ آج تو بعد میں گناہ نہیں کراں گا۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، اے میرے صحابی تسی تشریف رکھو، تواڈے واسطے رب العالمین دی طرف بشارت ہے۔ بس اتنی گل کی فرمایا تواڈے واسطے بشارت ہے۔ اس صحابی رضی اللہ عنہ بہ گئے۔ بشارت دا معنی ہونا خوشخبری۔ تھوڑی دیر تو بعد ایک نوجوان صحابی کھڑے ہوئے، عرض کرتے ہیں یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، میں بھی سارے دے سامنے اس گل دا اقرار کرنا وا کہ آج تو بعد میں گناہ نہیں کراں گا۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا تسی تشریف رکھو، اے میرے صحابی تواڈے واسطے بشارت بھی ہے، اور ہونے میرے کل جبرائیل علیہ السلام رب العالمین دی طرفوں تشریف لے کے آئے نے۔ سونیا رب پیا کہندا وے اس اپنے صحابی نو خوشخبری سنا دیو، اللہ دی طرفوں اس دے اوتے سلام آیا وے، اللہ دی طرفوں اس دے اوتے سلام آیا وے۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم نے جدوں یہ گل آکی، صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین عرض کرتے ہیں یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، پہلے بھی صحابی سن، اے بھی صحابی نے، دعا نے سچے دل نال توبہ کی تھی کہ آج تو بعد اسی گناہ نہیں کریں گے، گناہ دے قریب نہیں جاواں گے۔ انہوں نے دل دے اندر ارادہ کر لیتا، لیکن ایک آستے صرف خوشخبری اور ایک آستے رب دی طرفوں سلام۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میرے صحابہ، بہت سارے لوگ اکٹھے ہون زیادہ عمر دے اور توبہ کرن، استغفار کرن، اور اللہ رب العالمین دے سامنے گناہاں تو شرمندگی دا اظہار کرن اور سچے دل نال اقرار کرن کہ آج تو بعد گناہ نہیں کریں گے، اور ایک نوجوان کھڑا ہو کے رب العالمین دی بارگاہ دے اندر ارادہ کر لوے اللہ آج تو بعد میں گناہ نہیں کراں گا، اور سچے دل نال توبہ کرے، استغفار کرے، انہاں بڑھیاں دی توبہ اللہ رب العالمین نو اتنی چنگی نہیں لگدی جتنی نوجوان دی توبہ اللہ رب العالمین نو چنگی لگدی ہے۔ کثرت نال استغفار کرنا، کثرت نال استغفار کرنا، ایک کتنا کام ہے؟ پنجواں۔ کتنا کام ہے؟ پنجواں۔ چھواں کام قرآن مجید دی تلاوت کرنا، قرآن مجید دی تلاوت کرنا۔ حاضرین محترم، آج بدقسمتی ساڑھے کو بڑی مشکل نال ایک قرآن بڑی مشکل نال ختم ہونا، بڑی مشکل نال۔ بہت سارے ایسے ہو سن دوست جڑے خوش قسمت ہو سن، 2 یا 3 یا 4 قرآن مجید مکمل کر گئے ہو سن۔ حاضرین محترم، وجہ کی ہے اسی پورا سال قرآن نہیں کھول دے، تو پھر جدو پڑھن لگنے ہیں اکھاں درد کرنا شروع کر دینی ہیں۔ شروع میں بس ہفتہ یا 10 دیہڑے رمضان شریف دے پڑھنے ہیں، اس دا اپنی زندگی دا معمول بناؤ اور یہی کام آوے گا۔ اور میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم جدوں قرآن مجید مکمل ہو چکیا نا، تو میرے نبی صلی اللہ علیہ وسلم بڑے پریشان نے، ایک دن بہت زیادہ پریشان نے۔ حاضرین محترم، اللہ رب العالمین نے جبرائیل امین کو کیا، اے جبرائیل، جی مولا جلیل، میرے نبی صلی اللہ علیہ وسلم پریشان نے، ذرا پوچھ کے آپ پریشان کیوں نے؟ آج پتر روے تے پیو پوچھنا، دھی روے تے ماں پوچھنی، بھرا روے تے بھرا پوچھنا، قربان جاواں میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم پریشان ہونے، اکھاں دے اندر اتھرو آندے نے تے رب العالمین خود پوچھنا، اے میرا سونا محبوب نبی خیر تے ہے وے، اے میرا سونا محبوب نبی خیر تے ہے وے۔ اور حضرت جبرائیل علیہ السلام میرے نبی صلی اللہ علیہ وسلم دی بارگاہ اقدس دے اندر ایک دن نہیں، 2 دن نہیں، 3 دن نہیں، 23 سالہ جڑی زندگی میرے نبی صلی اللہ علیہ وسلم دی اعلان نبوت تو بعد آلی، اس دے اندر حضرت جبرائیل علیہ السلام علماء نے لکھا تقریباً 24,000 واری تیرے میرے نبی صلی اللہ علیہ وسلم دی خدمت اقدس سے حاضر ہوئے نے۔ 24,000 واری حضرت جبرائیل علیہ السلام تیرے میرے نبی صلی اللہ علیہ وسلم دی خدمت اقدس کے اندر حاضر ہوئے نے۔ ساڑھے ایک بہت بڑے عالم سن، کئی دفعہ علماء جڑے نہ سمجھان آستے
کہنے میں تخیلات دی زندگی دے اندر گیا، خیالات دی زندگی دے اندر گیا، تخیلات دے اندر میں ایک دن بیٹھا اور بیٹھ کے میں سوچن لگا، کہندے نے میرے دل دے اندر خیال آیا میں ذرا جاواں سدرۃ المنتہا تے، تخیلات دے اندر خیالات دے اندر، کہندے نے میں گیا سدرۃ المنتہا تے میں جا کے اتھے دستک دیتے اور دستک دے کے کیا جبرائیل ہیں، اگو جواب آیا نہیں وہ تے مدینے گئے ہوئے نے، وہ تے مدینے گئے ہوئے نے۔ کہندے نے میں پھر کچھ دیر تو بعد پھر تخیلات دے اندر دوبارہ پھر جا کے دستک دیتے، پھر جواب آیا جبرائیل کوئی نہیں وہ تے مدینے گئے ہوئے نے۔ کہندے نے میں پھر تخیلات دے اندر گیا، میں کیا ہن تے شام پہ گئی، ہن تے واپس آ گئے ہون گے، ہن جانا وا۔ کہندے میں پھر گیا تے جواب آئی کہ وہ تے مدینے گئے ہوئے نے۔ کہندے نے ایک دن میری ملاقات ہوگی، وہ تخیلات وچ کہہ رہے ہیں، خیالات وچ، کہندے نے ایک دن میری ملاقات ہو گئی اور میں پوچھا جبرائیل جدوں بھی جاواں تے پتہ چلنا تو اپنی جگہ تے نہیں ہے، سدرۃ المنتہا تے نہیں ہے، تو جدوں بھی جانا وا تے پتہ چلنا نبی صلی اللہ علیہ وسلم دے کول، نبی مکے تے تو نبی صلی اللہ علیہ وسلم دے کول، نبی مدینے تے تو مدینے نبی صلی اللہ علیہ وسلم دے کول، نبی بدر تے تو نبی صلی اللہ علیہ وسلم دے کول، نبی احد تے تو نبی صلی اللہ علیہ وسلم دے کول، نبی خندق تے تو نبی صلی اللہ علیہ وسلم دے کول، نبی تبوک تے تو نبی صلی اللہ علیہ وسلم دے کول، نبی خیبر تے تو نبی صلی اللہ علیہ وسلم دے کول، نبی اپنے بستر تے تو نبی صلی اللہ علیہ وسلم دے کول۔ جبرائیل کدی سدرہ تے بھی رہے ہیں یا ساری زندگی نبی صلی اللہ علیہ وسلم دے کول، اور اتنا زیادہ کیوں جانا میں؟ تے انہوں نے ایک مائیہ آکھیا اپنی زبان ہے، کہندے نے اے مولوی تینوں پتہ نہیں میری جھولی وچ دانے، میں مدینے چلی ہاں کر کے ہٹی دا بہانہ ویکھن یار چلی ہاں، کر کے ہٹی دا بہانہ ویکھن یار چلنی ہاں۔ حاضرین محترم، یہ حضرت جبرائیل علیہ السلام ہر وقت تیرے میرے نبی صلی اللہ علیہ وسلم دی بارگاہ اقدس دے اندر درود و سلام، میرے نبی صلی اللہ علیہ وسلم دی بارگاہ اقدس دے اندر رب العالمین دی طرفوں پیغامات لے کے آندے نے۔ اور حاضرین محترم، اے اللہ رب العالمین دی محبت، اے اللہ رب العالمین دا پیار کہ جدوں بھی نبی صلی اللہ علیہ وسلم دے اتے کوئی پریشانی آوے تو جبرائیل علیہ السلام نو بھیج دین۔ حضرت جبرائیل علیہ السلام آئے آکے عرض کر دے نے سونا نبی رب العالمین پہ پوچھنا وے کیوں پریشان ہو، کیوں غمگین ہو، کیوں اداس ہو؟ کیا ہے جبرائیل؟ میرے تو پہلے حضرت عیسیٰ علیہ السلام تک جتنے بھی نبی آئے ہر نبی تو بعد نیا رسول آ جاندہ سی، وہ آکے پچھلے نبی دا جڑا دین ہوندہ سی اس دی حفاظت بھی کردہ سی اور پھر دیا دین لوگوں تک پہنچاندہ سی۔ میں اللہ دا آخری رسول ہاں، ہن اس دین دی حفاظت کون کرے گا؟ کیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تسی پریشان نہ ہو، رب العالمین کہہ رہے ہوئے میرے نبی صلی اللہ علیہ وسلم نو جا کے دس دیو پریشان ہون دی ضرورت نہیں، جیڑا پہلے کم میں نبیوں کو لیندہ رہا او ہون کم میں تواڈی امت دے علماء کو لواں گا، او ہون کم میں تواڈی امت دے علماء کو لواں گا۔ اے جبرائیل انہاں نبیاں نو تے اللہ رب العالمین بے شمار اجر عطا کردہ سی، بے شمار ثواب عطا کردہ سی۔ اے میرے سونے محبوب نبی جبرائیل علیہ السلام، اے میرا سونا محبوب نبی پریشان ہون دی ضرورت نہیں، تہاڈی امت دا کوئی بھی فرد رمضان شریف دے اندر قرآن دا ایک حرف پڑھے گا اللہ رب العالمین اس نو حج جتنا ثواب عطا کرے گا۔ حاضرین محترم، اے اللہ رب العالمین دی ساڑھے ہوتے کتنی کرم نوازی کہ ایک حرف دے بدلے اللہ رب العالمین کتنی نیکیاں عطا کر رہے تے قرآن مجید نو کثرت نال پڑھنا۔ اور حاضرین محترم ویکھو دنیا دار بڑے وڈیرے وہ اپنی حیثیت دے مطابق انسان نو پروٹوکول دیندے نے، لیکن جڑے بچے رب دا قرآن پڑھنے آستے جاندے نے، جڑے بچے رب دا قرآن سکھنے آستے جاندے نے، اللہ رب العالمین دی طرف انہوں نے کی اعزاز عطا کیتا جاندہ ہے۔ اللہ آخرت اعزاز عطا کرے گا ہی کرے گا۔ دنیا دے اندر اللہ رب العالمین کتنا پروٹوکول عطا کرنا، کتنا اعزاز عطا کرنا کہ حاضرین محترم بچہ اپنے گھر دے اندر تیاری کرنا مدرسے جان دی تے اجے وہ اپنے گھر تو قدم باہر نہیں رکھدا، اجے وہ اپنے گھر تو قدم باہر نہیں رکھدا تے حاضرین محترم اللہ رب العالمین دے فرشتے اس دے گھر تو باہر اس دے آستے پر بچھا کے کھڑے ہوندے نے یا بیٹھے ہوندے نے یا اپنے پریانوں بچھایا یا ہوندہ وے، وہ بظاہر زمین تے چل رہا ہوندہ ہے، حقیقت دے اندر وہ زمین تے نہیں، وہ جڑے فرشتے نے انہاں دے پران دے ہوتے چل کے اپنے مکتب جانا وے۔
نہ پراں تے چل کے اپنے مکتب جانا. تے میں ایک مثال دین واسطے ساڈی یہ مسجد ہے, اگر اتنے ہی مدرسہ ہوئے تو ہن تسی دسو تے صحیح اس مسجد آن دے کتنے رستے نے؟ اس مسجد والے پاسے آن دے کتنے رستے نے؟ ادھروں بھی رستہ آنا, اس پاسوں بھی رستہ آنا, اس پاسوں بھی آنا. ہن طالب علم اپنے گھروں تیاری کیتی, تیاری کرن تو بعد ہن طالب علم صاحب دی مرضی, ادھروں آوے تے تامی فرشتے پروٹوکول دین گے, ادھروں آوے تے تامی فرشتے پروٹوکول دین گے, جے پورے گراں چو پھر کے مسیتی چاہے تامی فرشتے پروٹوکول دین گے. اے اللہ رب العالمین کتنا اعزاز عطا کردہ, اور پھر دنیا دے اندر اللہ اے اعزاز عطا کرنا, کل قیامت اللہ رب العالمین کتنا اعزاز عطا کرے گا. اللہ رب العالمین کہے گا او میرے قرآن دے حافظ جس نے قرآن نو یاد کیتا, او میرے قرآن دے قاری, آج وڈے وڈے چودھری ملک جاگیردار راجے مہاراجے سارے دے سارے تلے نے, اے میرے قرآن نو یاد کرن والے تو اس طرح کر, تو پڑھدا جا تے چڑھدا جا, پڑھدا جا تے چڑھدا جا, الف لام میم تو لے کے والناس تک جتھے قرآن مجید مکمل ہوئے گا وہ تیری آخری منزل ہوئے گی. تے دنیا دار اس طرح گردنا چاہ چاہ کے ویکھ رہے ہوں گے. تے پھر اللہ رب العالمین اس تے ماں باپ نو کتنا بڑا اعزاز عطا کرے گا. انہاں دے ماں باپ نو اللہ رب العالمین ایسا تاج پہنائے گا کہ جس کی روشنی سورج تے چاند دی روشنی نالوں زیادہ ہوئے گی. دا ایسے لوگ جنہاں تے جہنم واجب ہو چکی ہوئے گی, اس دی شفاعت دی وجہ دے نال اللہ رب العالمین انہاں جہنمیاں جہنم وچوں کڈ کے جنت عطا کرے گا. کثرت نال قرآن مجید دی تلاوت کرنا, اور ستواں کم کثرت نال ذکر کرنا, کثرت نال ذکر کرنا. افضل الذکر لا الہ الا اللہ, افضل ذکر لا الہ الا اللہ, لا الہ لا الہ. ہاں اے ہر بندے آنا, اس وچ کوئی شرمان دی ضرورت نہیں, کوئی پریشان ہون دی ضرورت نہیں. جدوں بھی اللہ رب العالمین دے اس کلمے دا ذکر کیتا جائے تے ایسا خوب اچھی اچھی آواز پڑھو, اور چل دیاں پھر دیاں اس کا ذکر کرو, اچھا پڑھو جھکا پڑھو. اللہ رب العالمین ایسا عطا کی کرنا. حاضرین مطلب میں پہلے ایک چھوٹی جی تو اتنے نا مثال یا کہاوت سمجھ گئے. ایک بندہ اس رکھیا ہوا طوطا, طوطا گیا مر, اس رونا شروع کر دیتا. کسی نے پوچھا خیر تے ہے وے, کون مر گئی؟ کہنا میرا کوئی مر گیا. پوچھا خیر ہے کون مر گئی؟ بھائی فوت ہو گئی. اس کیا نہیں. بہن فوت ہوئی ہے. اس کیا نہیں. ماں مر گئی ہے. اس کیا نہیں. پیو مر گئی. اس کیا نہیں. پتر دی کیا کوئی نہیں. پھر کیوں رو رہے ہیں؟ کون مر گیا؟ کہنے لگا میرا طوطا مر گیا, میں تاں پہ رونا ہوں. میرا طوطا مر گیا میں تاں پہ رونا. نہ کہ یار طوطے مرن تے تاں بھی رونے ہونے سکیا, جس وجہ تو میں پہ رونا او گل تہاڈی سمجھ ججے نہیں آئی. پوچھن لگے دستے سے ہی. کہنے لگا میں طوطے نو ذکر سکھایا ہویا سی, ایک ذکر کردا سی لا الہ الا اللہ, لا الہ الا اللہ, لا الہ الا اللہ. جدوں اس دا آخری وقت آیا نا تے پھر جدوں اس اتے موت دی سختی آئی تے اسا او ذکر بھول گیا لا الہ الا اللہ. اس اپنی آواز کڈنا شروع کر دیتی تے مینوں رونا آ گیا. میں مسلمان ہاں, اس کولوں تے پوچھا نہیں جائے گا. میں رو اس واسطے رہا کہ ساری زندگی میں مسلمان بن کے گزاری. میں رب دی بارگاہ وچ دعا کرنا اللہ میرے تے کرم نوازی کری, کدھر اس طوطے والا حال میرے نال نہ کری. اللہ میری آخری وقت میری زبان تے کلمے دا ذکر جاری کر دے. تے جڑا بندہ کثرت نال نبی کثرت نال ذکر کردا ہوے گا, کثرت نال لا الہ الا اللہ دا ذکر کردا ہوے گا, اس اللہ رب العالمین اس تے کرم نوازی یہ کرے گا. آخری وقت آوے گا اللہ رب العالمین موت بعد جتا کرے گا, لا الہ الا اللہ دا ذکر اس کی زبان تے پہلے جاری کروا دے گا. اے مشق ہے, اے ساری زندگی سا اپنا معمول بناؤ کثرت نال ذکر کرنا. اور حاضرین محترم اٹھواں کام درود شریف دی کثرت کرنا, درود شریف دی کثرت کرنا. حاضرین محترم اسی نماز پڑھیے ساڑھے کول کوئی گارنٹی نہیں قبول ہوئی یا نہیں ہوئی. روزہ رکھساں ساڑھے کول کوئی گارنٹی نہیں قبول ہویا یا نہیں ہویا. اسی حج کرن جائیے لکھاں روپے لا کے جانے ہیں, کوئی گارنٹی نہیں قبول ہویا یا نہیں ہویا. انسان اپنی جیب چوں مال روپیہ پیسہ خرچ کرنا کوئی گارنٹی نہیں قبول ہوئے نہ ہوئے. رب العالمین دی مرضی ہے.
لیکن درود شریف ایسا وظیفہ میرے نبی صلی اللہ علیہ وسلم نے خود ارشاد فرمایا، جیڑا بھی میرا امتی میرے تے ایک واری درود و سلام دا نظرانہ پیش کرنا، اللہ رب العالمین اس تے 10 گناہ معاف کرنا، اللہ اس تے نامہ اعمال 10 نیکیاں لکھنا، اللہ اس تے 10 درجات بلند کرنا۔ ایک گارنٹی والی گل ہے۔ تے حاضرین محترم، جنہاں نے اپنے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کی تھی، جنہاں نے اپنے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال پیار کیتا، اور جنہاں نے نبی صلی اللہ علیہ وسلم دی بارگاہ اقدس وچ درود و سلام کثرت نال اپنی زندگی دا پڑھن دا معمول بنایا، اللہ رب العالمین انہاں عطا کی کرنا دلائل الخیرات، ایک بہت پیاری کتاب ہے، تقریباً 500 صفحات تے محمد بن سلیمان الجزولی رحمت اللہ علیہ انہوں نے ایک کتاب لکھی ہے۔ وہ اپنی زندگی دے متعلق لکھنے کہ میں ایک مرتبہ گیا کسی جگہ تے اپنے گھر تو باہر کسی دور دراز علاقے سفر تے، کہنے نماز دا ٹائم سی، میں وضو کرنا سی، نماز دا ٹائم سی، میں وضو کرنا سی، تے میں دائیں بائیں ویکھ رہا، میں نو کدھرے کنواں نظر آوے تاکہ میں وضو کر لوں۔ کہنے بڑی دیر تو بعد بڑا ڈھونڈ کے میں نو ایک کنواں ملیا، تے جدو میں اس کنویں دے قریب گیا نا تے میں ویکھیا پانی بہت زیادہ دور ہے، بڑی مشکل نال نظر آ رہا ہے، تے اس کھوہ تے کوئی ڈول بھی کوئی نہیں، رسی بھی کوئی نہیں، پانی کس نال کڈاں؟ اچانک میں ویکھیا نال ایک جھونپڑی ہے، اس جھونپڑی دے کنارے تے ایک بچی بیٹھی ہوئی جس کی عمر 7 یا 8 سال ہے، جس کی عمر 7 یا 8 سال ہے۔ اے محمد بن سلیمان الجزولی رحمت اللہ علیہ اپنے وقت ایک بہت بڑے امام ہو کے گزرے، جنہاں دلائل الخیرات اتنی بڑی کتاب لکھی، 500 صفحات تے، اللہ انہاں کو علم عطا کیتا ہویا سی دن تانا۔ حاضرین محترم، اس بچی نے دیکھیا بابا جی پریشان نے، پوچھیا بابا جی کون ہو، کتھوں آئے ہو، تعارف کرایا، نام کیے، انہوں نے اپنا نام دسیا، کس جگہ تو آئے ہو، فلاں جگہ تو آیا وہاں۔ تو بچی کہنے لگی تسی تے اپنے وقت دے بہت بڑے عالم دین ہو، تسی تے اپنے وقت دے بہت بڑے مفتی ہو، تے پریشان کیوں ہو؟ بیٹا پریشان اس وجہ تو ہاں کہ میں کھوہ وچوں پانی کڈنا، لیکن اتھے ڈول کوئی نہیں، رسی کوئی نہیں، تسی کس طرح کڈنے ہو؟ اس بچی جواب دیتا، اس نے کہا بابا جی اساں ڈول دی ضرورت کوئی نہیں پینی، رسی دی ضرورت کوئی نہیں پینی۔ کہا بیٹی اتنا دور پانی تے بغیر رسی تو کس طرح نکلنا؟ کہندے نو بچی میں نو نال لے کے آئی، اس نے آ کے کنویں دے کنارے تے اپنا تھک اس پانی دے اندر سٹیا، پانی اس طرح باہر نکل کے میرے قدمہ دا طواف کر رہے سی جس طرح حاجی بیت اللہ شریف دا طواف کرنا ہے۔ کہندے نے میں پریشان ہو گیا، میں کیا بیٹا یہ تیری کرامت کہ اتنا تھلے پانی اور تو تھک سٹیا، اور تھک دی وجہ دے نال پانی باہر آ گیا، وجہ کی ہے؟ اس کیا میں بڑی مسکین جی بچی ہاں، میری والدہ میں چھوٹی جی سی تے دنیا تو پردہ کر گئی، ہن بھی میں چھوٹی جی ہاں، 8-9 سال یا 7-8 سال کوئی زیادہ عمر تے نہیں ہوندی کہ اب جدو ماں دنیا تو پردہ کر رہی سی تے ماں نے ایک وصیت کیتی سی، انہوں نے کیا سی بیٹا ایک گل یاد رکھی، صبح اٹھی تے اپنے نبی تے درود و سلام پڑھی، شام سویں تے اپنے نبی تے درود و سلام پڑھی، آٹا گنی تے اپنے نبی تے درود و سلام پڑھی، گھر دے کم کاج بعد وچ کریم، پہلے میرے نبی تے درود و سلام پڑھی، اللہ تیری زندگی نو تبدیل کر کے رکھ دے گا۔ میں اپنے نبی صلی اللہ علیہ وسلم تے کثرت نال درود و سلام پڑھنی ہاں، اے پانی کے ریا پانی میں نو اس طرح محسوس ہونا وے، اللہ رب العالمین نے ہر چیز نو میرے تابع کر دیتا وے۔ اور جیڑا بندہ نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذاتی اقدس تے درود و سلام دے نظرانے پیش کرنا، اللہ رب العالمین دے محبوب نبی اساں عطا بھی کرنے ہونے، اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم اساں عطا بھی کرنے ہونے۔ حاضرین محترم، قصیدہ بردہ شریف ساڑھے مدارس بچیاں نو صبح دے ٹائم تے پڑھایا جانا، مولا یا صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم۔ گلہ سمجھ آ رہی ہیں یا کوئی نہیں آ رہی ہیں؟ ہاں آج سرہ تو بغیر ہیں یارہ کدی بھی سن کے دا کرو، کیونکہ اصلے ٹائم بہت کم ہے، اس واسطے میں سر کو نہیں لائی، کیونکہ جیڑی گل 10 منٹاں دی ہونی سر لاؤ نہ 15-20 منٹاں ہی لگی ویندی، تو ان ٹائم بالکل مختصر ہے۔ میں اگر سرہ وچ گل کریں گا تے 10 بجے تسی بیٹھے رہو، اس واسطے میں کہا یارہ ٹائم کم ہے تے سبق زیادہ، اس واسطے جلدی جلدی تساں سنا دیواں تاں جے اللہ رب العالمین کرم نوازی کرے تسی زیادہ سبق یاد کر کے چلے جاؤ۔ امام حضرت
امام شرف الدین بوصیری رحمت اللہ علیہ انہاں دا لکھیا ہویا ایک کلام ہے، مولا یا صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم۔ حاضرین محترم، آپ ساری زندگی بادشاہاں دے قصیدے لکھے، بڑے بڑے بادشاہاں دے قصیدے لکھے۔ ایک وقت آیا بہت سخت بیمار ہو گئے، جدو بہت سخت بیمار ہوئے تے دل دے اندر خیال آیا 15 سال گزر گئے بیماری دے عالم وچ، بادشاہ چھوڑ گئے، عمراء چھوڑ گئے، وزراء چھوڑ گئے، حتیٰ کہ اپنے بھی چھوڑ گئے، بیگانے تے رہے بیگانے، بیوی بھی چھوڑ گئی، بچے بھی چھوڑ کے چلے گئے۔ 15 سال فالج دے مریض نے، اپنی چرپائی تو اٹھ نہیں سکتے۔ دل دے اندر خیال آیا بوصیری ساری زندگی تو بادشاہاں دے قصیدے لکھے، او تیرے کسی کم نہیں آن گے، انہاں دا قصیدہ لکھنا جنہاں نے قبر وچ بھی کم آنا، حشر وچ بھی کم آنا ہے۔ کہندے نے بس پھر قلم چایا تے لکھیا مولا یا صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم۔ ایک قصیدہ بردہ شریف لکھیا تے کہندے نے کہ بردہ تے اس طرح بعد اس نہ دیتا گیا نا، انہوں نے ایک قصیدہ شریف لکھیا تے قصیدہ شریف لکھ کے قلم رکھیا تے خود سو گیا، ادھروں ستا تے اللہ نے کرم نوازی کی تھی، سونے نبی صلی اللہ علیہ وسلم دا اللہ نے دیدار کرایا تے نبی صلی اللہ علیہ وسلم دا جدو دیدار ہویا، امام شرف الدین بوصیری رحمت اللہ علیہ کہندے نے لوگوں میں بیمار سی، اٹھ نہیں سکدا سی، چل نہیں سکدا سی، پھر نہیں سکدا سی، نبی صلی اللہ علیہ وسلم نو عالم خواب دے اندر ویکھیا تے ہن تصورات دے اندر تے وہی 15 سال سن بیماری سی۔ دل دے اندر خیال آیا اللہ دے محبوب نبی صلی اللہ علیہ وسلم تشریف لے کے آئے نے، میں کھڑے ہو کے اپنے نبی دا استقبال کراں، میں کھڑے ہو کے اپنے نبی صلی اللہ علیہ وسلم نو ملاں، لیکن ہن اٹھ نہیں سکدا، میں نبی صلی اللہ علیہ وسلم دے سامنے کس طرح کھڑا ہوا، کھڑے ہون دی کوشش کر رہے ہیں، کھڑا نہیں ہو سکدا۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم کہنے لگے بوصیری اٹھدا کیوں نہیں اور اٹھ کیوں رہے ہمیں؟ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تسی تشریف لے کے آئے ہو تے میں اٹھ کے تہاڈا استقبال کرنا چاہنا، 15 سالاں تو بیمار ہاں لیکن اٹھ نہیں سکدا۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم نے اپنا ید اللہ علیہ ہاتھ شرف الدین بوصیری رحمت اللہ علیہ دے سر دے اتے رکھیا تے سر دے اتے رکھ کے فرمایا بوصیری ہن اٹھ، بوصیری ہن اٹھ۔ امام شرف الدین بوصیری رحمت اللہ علیہ کہندے نے کہ میں اللہ دے فضل و کرم دے نال اور نبی صلی اللہ علیہ وسلم دی نگاہ عنایت دے نال اٹھیا، کہنے نے جدو اٹھیا نا تے میرے نبی صلی اللہ علیہ وسلم نے کیا بوصیری باقی گلاں بعد وچ کران گے، جیڑا میرا قصیدہ لکھیا ہی ادھر مینوں پڑھ کے سنا، جیڑا میرا قصیدہ لکھیا ہی ادھر مینوں پڑھ کے سنا۔ شرف الدین بوصیری رحمت اللہ علیہ کہندے نے لوگوں میں او قصیدہ پڑھنا شروع کیتا، مولا یا صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم هو الحبیب الذی ترجا شفاعتہ لکل حول من الاحوال مقتحم۔ کہندے نے میں قصیدہ بردہ شریف پڑھ رہا ہاں، قصیدہ شریف پڑھتا جا رہا ہاں، نبی صلی اللہ علیہ وسلم سنتے جا رہے ہیں۔ جدوں میرے اشعار مکمل ہوئے تے میرے نبی صلی اللہ علیہ وسلم مسکرائے، خوش ہوئے، خوش ہو گئے کہ اے شرف الدین بوصیری جیڑا میرے قصیدے لکھے، جیڑا میریاں شانہ لکھے، جیڑا میریاں عظمتاں دے گن گائے، میں محمد کدی اس طرح نہیں ہوندہ کہ کچھ دیواں نہیں، میں اساں عطا بھی کرنا ہونا۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم نے تحفے دے اندر چادر عطا کی تھی، تحفے دے اندر چادر عطا کی تھی، اسی واسطے اس قصیدہ بردہ شریف آکھیا وینا، بردہ چادر آکھنے۔ حاضرین محترم شرف الدین بوصیری رحمت اللہ علیہ کہنے لوگوں جدوں میں اٹھیا تے اللہ دے فضل و کرم دے نال بالکل ٹھیک سی، ادھر فجر دی نماز دا ٹائم ہویا۔ 15 سالہ تو شرف الدین بوصیری کسی مسجد وچ نہیں ویکھیا سی، مسجد تے دور دی گل گھر دے اندر چلدے ہویا نہیں ویکھیا سی۔ اج شرف الدین بوصیری رحمت اللہ علیہ فجر دی نماز وچ گھر چوں اٹھ کے مسجد دے اندر جاندے نے، دنیا تک رہی ہے بوصیری تینوں کی ہو گیا، 15 سالہ تو بعد آج اٹھ کے کس طرح آ گیا، کس طرح تو ٹھیک ہو گیا؟ تے حاضرین محترم شرف الدین بوصیری رحمت اللہ علیہ کوئی جواب نہیں دیتا۔ نماز پڑھ کے جدو باہر نکلے نا تے باہر گلی دے نکڑ تے ایک بابا ملیا تے بابا مل کے انہاں دے کپڑے نو پکڑ کے کہن لگا شرف الدین بوصیری جیڑا راتی قصیدہ سنے ہی ذرا مینوں سناتے صحیح، جیڑا راتی قصیدہ پڑھے ہی
ذرا مینوں سناتے صحیح تے شرف الدین بصیری رحمت اللہ علیہ حیران ہو کے اس بابے دے منہ وال ویکھدے نے تے منہ وال ویکھ کے کہن لگے جدوں میں قصیدہ پڑھیا سی ایک میں سا دوسرے نبی صلی اللہ علیہ وسلم دی ذاتی اقدس سی تیسرا اور کوئی نہیں سی بابے سر جھکایا تے بابے کیا اے بصیری زیادہ گلاں کرن دی ضرورت نہیں مہربانی کر بس او مینوں بردہ شریف جڑا قصیدہ نا وہ سنا دے اللہ نے بڑی کرم نوازی کیتی ہوئی ہے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذاتی اقدس تے درود و سلام دے نظرانے پیش کرنا تے اللہ نے اتنی کرم نوازی کیتی ہوئی نظر جھکانا تے پھر مدینے وچ بھی پہنچ جانا جتھے مدینے والے ہوندے نے اتھے بھی پہنچ جانا ہونا وا حاضرین محترم شرف الدین بصیری رحمت اللہ علیہ اے اللہ رب العالمین نے آپ دے قصیدے مقبولیت کتنی دیتی مقبولیت کہ آج ساڑھے بڑے بڑے مدارس چھوٹے چھوٹے مدارس انہاں وچ صبح جدوں اسمبلی ہونی نا تے اسمبلی دے اندر بچیاں دیاں کلاساں سمجھو بعد وچ لگدیاں نے پہلے قصیدہ بردہ شریف پڑھیا جاندا وے اے مقبولیت دا عالم ہے جڑا آپ رحمت اللہ علیہ نو اللہ رب العالمین نے عطا کیتا اور حاضرین محترم اس قصیدے دا فیض کتنا سی قصیدے دا فیض کتنا سی بادشاہ وقت نو جدو پتہ چلیا نا بچو ذرا سونی بس آخر دیا جدو بادشاہ وقت نو پتہ چلیا تے بادشاہ وقت نے آپ نو بلایا اور بلا کے کیا اے شرف الدین بصیری ذرا ماں بھی وہ قصیدہ لکھ کے دے آپ نے مکمل قصیدہ لکھ کے دیتا اس بادشاہ نے وہ قصیدہ اپنے کول اپنے محل نیچ رکھیا فیض اس تا کتنا آیا حاضرین محترم ایک دن اس بادشاہ دے کول ایک نبینا بندہ آیا کہنے لگا میری آنکھاں ختم ہو گئی نے تیرے کول کوئی دوائی ہے وے بادشاہ جے ہیں اس نے کہا میرے کول بڑی وڈی دوا وے کول آ جدو کول دی اکھ دے اتے لایا گیا اللہ نے کرم نوازی کی تھی اس آنکھاں دی بینائی عطا کر دیتے حاضرین محترم ہن تے ایک عقیدے والی گل بھی یاد رکھو تے فیض سی مقبولیت سی عقیدہ کی ہے ہن ویکھو شرف الدین بصیری رحمت اللہ علیہ آپ نو مقبولیت اتنی ملی کہ ایک واری نبی صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس نو خواب دے اندر ویکھیا ایک واری نبی صلی اللہ علیہ وسلم دا دیدار کیتا تے اللہ رب العالمین نے آپ دے قصیدے نو اتنی مقبولیت عطا کیتی قربان جاواں ان صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دیاں نظراں تے جڑے ایک واری نہیں جڑے دن وچ کئی واری تیرے میرے نبی صلی اللہ علیہ وسلم دے چہرہ اقدس دی زیارت کردے ہوندے سن اللہ انہاں کتنا ہی شان تے کتنا مقام عطا کیتا ہویا ہوے گا تے حاضرین محترم 8واں کام کیے کثرت نال درود و سلام دے نذرانے پیش کرنا اور 9واں کام کیے کثرت نال سخاوت کرنا کثرت نال اے رزق لوگاں میں تقسیم کرنا سخی احسان سخاوت کرنا حاضرین محترم ہر چیز دا حساب ہوئے گا یہ گل یاد رکھنا اے میں مثال دینا اسی مسجد آئے مثال دے طور تے مسجد پانی دی قلت ہے ساں پتہ مسجد پانی دی قلت ہے اسی جان بوجھ کے گھروں وضو کر کے نہ آئیے تے مسجد جا کے وضو کریے ساڑھے کول قیامت ال دیڑے اس تا بھی حساب ہوئے گا اسی ٹوٹی کھول کے بہ رویے ادھے موبائل تے گلاں کرنا شروع کر دیئے پانی ضائع کریے قیامت والے دیڑے اس دا بھی حساب ہوئے گا نہر دے کنارے دے اتے اسی بہ کے اگر پانی ضائع کریے قیامت والے دیڑے سانو اس دا بھی حساب دینا پوے گا لیکن یاد رکھو کچھ چیزاں ایجیاں نے جنہ دا قیامت والے دیڑے اللہ رب العالمین حساب نہیں لوے گا پہلی کیڑی چیز ہے اپنے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذاتی اقدس آستے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی نسبت نال جڑی بھی چیز جڑی ہوئی نا اس آستے جڑا بھی امتی خرچ کرے گا اللہ رب العالمین قیامت والے دیڑے اس کو کوئی حساب نہیں لوے گا مثلا ربیع الاول شریف دا مہینہ آنا بندہ میلاد شریف تے خرچ کرنا ربیع الاول شریف دا مہینہ آنا بندہ نبی صلی اللہ علیہ وسلم دی سیرت تے محفل دا انعقاد کرنا ربیع الاول شریف دا مہینہ آنا بندہ نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی شان عظمت دا اظہار کرنا استے کوئی پروگرام رکھنا انہوں پیسہ کس تے لگ رہا نبی صلی اللہ علیہ وسلم دی نسبت نال اس محفل دی جڑی نسبت ہے وہ نبی صلی اللہ علیہ وسلم دے نال کیتی گئی انہوں اس تے جڑا پیسہ بھی خرچ ہو رہا اللہ رب العالمین اس دا حساب نہیں لوے گا ہاں لیکن ایک خیال کرے کہ شریعت دے دائرے وچ رہنے ہویا کام کرے ہاں یہ نہیں کہ شریعت دے دائرے تو باہر نکل کے او کام کی جنہ تو شریعت منع کیتا ہوئے یا جڑے کام شریعت نال ٹکرانے ہوون او کام کرے گا تو پھر اساں حساب دینا پوے گا دوسرا والدین اپنی اولاد تے جڑا خرچ کرن
اس دا قیامت والے دیڑے کوئی حساب نہیں ہوئے گا۔ والدین اپنے بچیاں تے جڑا خرچ کرن قیامت والے دیڑے انہاں دا کوئی حساب نہیں ہوئے گا، لیکن اے بھی یاد رکھنا جائز جڑا خرچ کرن، ناجائز نہیں۔ اور بچے آکھن جی ابا جی اساں تے سینما جا کے فلم ویکھنی ہے، ہن ٹکٹ دے پیسے دیو، اساں تے جا کے کنجریاں دا ڈانس ویکھنا سانو پیسے دیو، تے جڑے غلط کام جڑے شریعت نال ٹکرا رہے ہیں انہاں دے اندر اگر پیسہ اولاد نو دے گا تے آپ بھی مجرم ہے، اولاد نو بھی مجرم بنا رہا، اس دا حساب انہوں دینا پوے گا۔ اور دوسرا سی جڑے والدین اپنی اولاد تے خرچ کرن، تیسرا جیڑی اولاد اپنے ماں باپ تے خرچ کرے اس دا بھی کوئی حساب نہیں ہوئے گا۔ تے والدین تے انسان کسی غلط کام تے نہیں خرچ کرنا نا، والدین آستے تے ایک گل نہ آگ سکنے نا۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم نے ایک دفعہ صحابہ کو پوچھا، حدیث شریف دا مفہوم ہے، اے میرے صحابہ جی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، یا میرے صحابہ اے تے دسو جیڑا پیسہ اللہ دی راہ وچ خرچ کیتا جائے اس نالوں بھی کوئی بہتر مال ہے وے؟ صحابہ عرض کیتا یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم جیڑا پیسہ رب دی بارگاہ دے اندر خرچ کیتا جائے اس نالوں بہتر مال کیڑا ہوئے گا؟ میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابہ جیڑا پیسہ انسان اپنی ماں تے اور اپنے باپ تے خرچ کرنا اس نالوں بہتر ہے جیڑا اللہ دی راہ وچ خرچ کرنا وے۔ اے ماں باپ تے خرچ کرن دی فضیلت ہے۔ اور چوتھا رمضان شریف دے اندر انسان اپنے اہل و عیال تے اپنے بیوی بچیاں تے جو خرچ کرنا جائز طریقے دے نال اللہ رب العالمین قیامت والے دھڑے اس کا کوئی حساب نہیں لوے گا۔ ایک 9واں کام سی کثرت نال سخاوت کرنا، اور 10واں کام امر بالمعروف نہی عن المنکر، جڑے چنگے کام ہیں انہاں دی دعوت دینا۔ آ رہے ہو مسجد وچ نماز پڑھنے واسطے ساتھیاں دعوت دیو، آؤ یار نماز پڑھنے واسطے جانے ہیں، آؤ یار اے نیکی دے کم اسی پہ کرنے ہیں ساڑھے نال شامل ہوو، آؤ یار بہ کے درود و سلام دے نظرانے اسی بھی پیش کرنے ہیں تسی بھی پیش کرو، آؤ یار قرآن مجید دی تلاوت اسی بھی کرنے ہیں تسی بھی اپنا معمول بناؤ۔ یہ چنگے کام ہیں انہیں دعوت دینا۔ تے کوئی ساڑھا برا اگر بے راہ روی دا شکار ہو رہا، غلط رستے والے پاسے جا رہا تے پیار محبت نال انہوں اس رستے تو روکنا۔ لیکن اے نہیں ساڑھے ہاں تے ایک کام ہے نا کہ ایک بندہ کدھرے سالے بعد یا 6 مہینے بعد یا مہینے بعد 2 مہینے بعد غلطی نال مسیتی آ ونجے نا اسی اسے شرمندہ اتنا نہ کرنے ہیں وہ دوبارہ مسیتی نہیں آنا، وہ غلطی نال آ ونجے او آج تم ہی حاجی بن گیا، آج تم ہی مسیتی آ رہے ہیں، وہ نہ بس غلطی ہوگی اندر نہ آ لگا نہ اے جے کام نہیں، تواڈے کولوں کسی نہیں پوچھنا، اس دا حساب رب لینا میں۔ لیکن اتنی گل یاد رکھو تیری وجہ دے نال کسی مسلمان بھائی دا دل دکھیا، تیری وجہ دے نال کوئی مسلمان برا رب دے گھر کولوں دور ہویا تے قیامت والے دیہاڑے اوتھے مجرم ہوسی تو اس دے نال بڑا مجرم ہوویں گا۔ کیوں؟ اس واسطے کہ وہ تے اللہ دے گھر والے پاسے آیا سی۔ لیکن نبی صلی اللہ علیہ وسلم دی زندگی دا معمول ویکھو، اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے جڑے صحابہ سن اور یا جڑے اس وقت جڑے کافر لوگ سن انہوں نے کس طرح دین والے پاسے بلایا، حتیٰ کہ ویشی جدوں میرے نبی صلی اللہ علیہ وسلم دی خدمت اقدس کے اندر حاضر ہوئے نا، ویشی بن حرب جنہاں نے حضرت امیر حمزہ رضی اللہ عنہ نو شہید کیتا سی تے جدوں اسلام قبول کرنے واسطے آئے تے منہ چھپایا ہویا، میرے نبی صلی اللہ علیہ وسلم دے صحابہ نے ویکھیا، اچانک نظر پئی نا قریب آ کے انہوں نے منہ تو پردہ ہٹایا، پلہ ہٹایا تے صحابہ نے ویکھیا تو انہوں نے اپنی تلواراں کڑیاں تے میرے نبی صلی اللہ علیہ وسلم نے پوچھا اے میرے صحابہ کون ہے؟ یا رسول اللہ ویشی ہے جس نے حضرت امیر حمزہ رضی اللہ عنہ نے قتل کیتا۔ اور حاضرین محترم خود سوچو تے صحیح سگے چچا دا قاتل سامنے میں تے میرے نبی صلی اللہ علیہ وسلم پھر بھی پوچھ رہے ہیں ویشی آیا کس راستے میں؟ یا رسول اللہ کلمہ پڑھنے واسطے حاضر ہویا، یا رسول اللہ کلمہ پڑھنے واسطے حاضر ہویا ماں۔ اور میرے نبی صلی اللہ علیہ وسلم آکھنا صحابہ میں ایسا باہر کٹ چھوڑو، میرے چاچے نے اس قتل کیتا، اس اتنا بڑا جرم کیتا، تو میرے نبی صلی اللہ علیہ وسلم نے ایک گل کوئی نہیں آکھی، فرمایا میرے نبی صلی اللہ علیہ وسلم نے کہا میرے صحابہ ایک کافر دا مسلمان ہونا تے کئی ہزار کافرانو قتل کرنا، کئی ہزار کافرانو قتل کرنے نالوں بہتر ہے ایک کافر دا مسلمان ہو جانا۔ حاضرین محترم یہ میرے نبی صلی اللہ علیہ وسلم دے مبارک اخلاق ہیں۔ اور ایک اور گل بھی یاد رکھو، جیڑا بندہ کسی گناہ نو چھوڑ دے اور نیکی والے پاسے آ جائے اور مسلمان اس سے بار بار وہ گناہ یاد کرائے، جس طرح ساڑھے معاشرے میں یاد کرایا جانا کہ یارا تو تے فلانے وقت ہی کام کرنا ہوا، فلانے وقت تو ہی کام کرنا ہوا، فلانے وقت تو ہی کام کرنا ہوا، اتنا اس سے بے عزت کیتا ہوئے نا معاشرے منہ دکھان دے قابل نہیں رہنا۔ الخلق و عیال اللہ، مخلوق ساری اللہ دا کنبہ وے،
میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا مسلمان کسی مسلمان بیرانو ایسے گناہ تیار دلائے جیڑا گناہ وہ چھوڑ چکیا ہوئے اللہ اس وقت تک موت نہیں دے گا جدو تک اللہ رب العالمین اس گناہ وچ مبتلا نہیں کر دے گا۔ حاضرین محترم اس واسطے اپنا نال نال محاسبہ بھی کرو، اپنے آپ درست بھی کرو، اللہ رب العالمین دی بارگاہ وچ دعا کرنا، اللہ رب العالمین میں سمیت تواڈا ایتھے آنا بہنا اپنی بارگاہ وچ قبول تے منظور فرمائے۔